وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدنا علما رب زدنا حلما رب زدنا عملا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامن نانا ہوندا. نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامن نانا ہوندا. مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی. مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی. اکھیاں دی عید ہوندی. مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا
زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو چوم چوم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا سونا مہمان ہوندا کسی شام مدنی دا میرے گھر کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور طیبہ دی گلی ہوندی طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا صدیق تے عمر نال صدیق دے عمر نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا عتیق میں تار جاندا طیبہ وچ مر جاندا عتیق میں تار جاندا طیبہ وچ مر جاندا طیبہ وچ مر جاندا پڑھدا جنازہ سونا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے درود و سلام امام الانبیاء سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے اللہ تعالیٰ دا بہت احسان ہے کہ اللہ رب العالمین نے سانو جمعے دی ادائیگی واسطے اپنے کار اندر ٹائم نال آن دی توفیق عطا فرمائی اللہ دے حضور دعا ہے اللہ سو جلال ساڑی سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے صاحبو ساتھیو بزرگو دوستو پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین نے دنیا کائنات آلیاں دے انسانہ دے وچوں اللہ پاک نو سب تو پیارے اور سونے دل اگر اللہ پاک نو لگ دینے تو انبیاء کرام دے رسولاں دے اور اس تو بعد اللہ پاک نے سب انسانہ دے دلہ مل دیکھیا چانکیا تو اللہ پاک نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دے دل بڑے پسند آئے سنے آئے اللہ پاک نے صحابہ کرام نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحبت واسطے اللہ پاک نے چن لیا اور اللہ پاک نے صحابہ کرام نو صحابیت دا
شرف عطا فرمایا۔ میرے محترم بھائیو، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی دی عظمت اور شان اور مقامی بھی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جے صحابی نے ایمان دی حالت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت کر لی اور ایمان دی حالت اندر انہوں موت آئی تو میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک نے انہوں دنیا دے اندر جنت دا سرٹیفکیٹ عطا فرما چھڑے ہے۔ یہ صحابہ کرام دی شان ہے، عظمت ہے، اور صحابہ کرام دی عظمت اور شان سمجھن واسطے صحیح البخاری دی روایت کہ نبی پاک نے فرمایا کہ اللہ پاک نے تمام مسلمان جدو جنت اندر جان گے، مومن لوگ جنت اندر جان گے تو اللہ پاک انہوں نے ایک بڑی عظیم نعمت عطا فرمان گے، بڑی عظیم خوشخبری سنان گے۔ وہ خوشخبری کی ہوئے گی کہ اللہ پاک جنتی لوگوں نو کہیں گے میں اج تو بعد تواڈے نال پکا پکا راضی ہو گیا، میں تواڈے ناراض نہیں ہوں گا۔ تو میرے محترم بھائیو، اسی جدو جنت اندر جاواں گے، جنت اندر جان تو بعد سانو اس چیز دا اعلان اور اس نعمت نال اللہ پاک نوازن گے۔ صحابہ کرام دی شان اور عظمت کیا ہے؟ اللہ پاک نے صحابہ کرام دے نال اپنے راضی ہون دے سرٹیفکیٹ اور اللہ پاک نے اعلان صحابہ کرام دے رضا دے دنیا دے اندر ہی اللہ پاک نے جاری فرما چھڑے نے، فرمایا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، میں صحابہ تے راضی، صحابہ میرے تے راضی، یعنی صحابہ کرام دی عظمت اور شان اور مقام ہے۔ میرے پیغمبر فرماندے نے آسمان اور زمین دا خلا کوئی بندہ پڑھ کے اللہ دے رستے دے اندر سونے اور چاندی دا خرچ کرے اور میرا صحابی ایک کھجور دا ٹکڑا اللہ دے رستے اندر خرچ کرے، پھر بھی تسی میرے صحابی دی شان اور عظمت نو نہیں پہنچ سکتے جڑا شان اللہ پاک نے صحابہ کرام نو عطا فرمایا ہے۔ میرے محترم بھائیو، انسان دی اے فطری گل ہے کہ انسان دی دلی کیفیت جڑی ہے اے بدلدی رہندی ہے، چینج ہوندی رہندی ہے۔ اے اللہ پاک نے انسان دے دل دی فطری ایک کیفیت بنائی، لیکن صحابہ کرام میں قربان جاواں صحابہ کرام دیاں خوبیاں اور صحابہ کرام دے دل اللہ پاک دے خوف دے نال ہمیشہ سرشار رہندے، صحابہ کرام دے دلاں اندر ہمیشہ اللہ اور او دے رسول دی محبت پیدا رہندی اور صحابہ کرام دے دلاں دے اندر اللہ اور او دے رسول دا پیار ہمیشہ قائم اور دائم رہندا اور صحابہ کرام خوشی اندر نے، پھر بھی صحابہ کرام دے دلاں دے اندر آخرت دا ڈر ہے۔ صحابہ کرام اگر غمی دی حالت اندر نے پھر بھی صحابہ کرام دے دل اندر اللہ دا ڈر موجود ہے۔ اگر صحابہ کرام عہدے اور اقتدار اتے بیٹھے نے پھر بھی صحابہ دے دل اندر اللہ پاک دا خوف طاری ہے۔ اگر صحابہ کرام بیماری دی عالم اندر نے پھر بھی صحابہ کرام دے دلاں دے اندر اللہ پاک دا ڈر اور خوف طاری ہے۔ میرے محترم بھائیو، اگر صحابہ کرام مرض الموت اندر لیٹے نے پھر بھی صحابہ کرام دے دلاں دے اندر اللہ پاک دا ڈر موجود ہے۔ اگر صحابہ دے کولے دولتاں نے پیسہ ہے پھر بھی صحابہ کرام دے دلاں دے اندر اللہ پاک دا ڈر موجود ہے۔ آؤ میں انشاءاللہ العزیز تواڈے سامنے صحابہ کرام دیاں دلی کفیدہ بیان کرنا چاہنا کہ صحابہ دے دلاں دے اندر اللہ دا ڈر اور آخرت دا فکر کنا ہوندا سی۔ ہر حالت اندر صحابہ کرام اپنے دلاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر سرشار رکھدے سن۔ آئیے ذرا اللہ سو جلال دے قرآن تے غور کریے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ فرما دینے میں صحابہ دا امتحان لیا، صحابہ کرام دے دلانو دیکھیا، صحابہ دے دلانو جانچے آئے۔ اللہ پاک فرما دینے صحابہ دے دلان دے اندر تقوی، صحابہ دے دلان اندر پرہیزگاری، صحابہ دے دلان اندر خوف الہی، صحابہ دے دلان اندر اللہ روز دے رسول دی محبت علاوہ مینوں کوئی چیز نظر نہیں آئی۔ میں صحابہ دے امتحان لیا، میں صحابہ نو آزمایا، صحابہ کرام ہر امتحان اندر کامیاب ہوئے، صحابہ ہر آزمائش
عیش اندر کامیاب ہوئے نے. اللہ اکبر. اللہ سونیاں کامیابیاں صحابہ نے حاصل کیتیاں نے تو انہوں نے انعام کی دیتا ہے. انعام توجہ کریا جے. اللہ فرماندے نے اولئک لہم مغفرۃ و اجر عظیم. فرمایا دنیا کائنات دے لوگو جدو میں صحابہ نو آزمایا نا, صحابہ نو بھوکیاں رکھ کے آزمایا ہے, غربتاں دے اندر آزمایا ہے, صحابہ تے خوف طاری کر کے آزمایا ہے, دشمن دا روب پا کے آزمایا ہے, جنگاں دے اندر آزمایا ہے, صحابہ کرام نو پیاسیاں رکھ کے آزمایا ہے. اللہ اکبر. لیکن صحابہ کرام ہر امتحان اندر کامیابیاں حاصل کر دے گئے نے. 100/100 نمبر صحابہ کرام نے لیا ہے. اللہ پاک فرماندے نے انہاں دی کامیابی دی مینوں خوشی نہیں ہوئی ہے, میں تے دنیا تک اعلان فرما دیتا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اپنا قرآن نازل فرمایا ہے. اولئک لہم مغفرۃ اولئک لہم مغفرۃ و اجر عظیم. اور صحابیوں میں تانوں پکا معاف کر چھڑیا ہے, تانوں معافی دے سرٹیفکیٹ جاری فرما چھڑے نے, میں تواڈے ساریاں غلطیاں کمیاں کوتاہیاں نو معاف فرما چھڑیا ہے. ایک گل یاد کر کے لے جو جمعے دے اندر, ایک گل دلاں تے نوٹ کر کے لے جو جمعے دے اندر, ایک پیغام نوٹ کر کے لے جو جمعے دے اندر. اسی یہ کہنے ہاں ساڈی دعوت اور ساڈا پیغام اے وے صحابہ معصوم نہیں نے, صحابہ کو غلطیاں ہوئیاں نے, صحابہ کو گناہ ہوئے نے, صحابہ کو کمیاں کوتاہیاں ہوئیاں نے, صحابہ کو مسٹیکس ہوئیاں نے. لیکن اسی یہ گل کہنے ہاں صحابہ معصوم نہیں نے, صحابہ مغفور ضرور نے. اللہ پاک نے صحابہ نو معاف کر چھڑیا ہے. جڑیاں بھی کمیاں کوتاہیاں صحابہ اندر موجود سن اللہ پاک نے ساریاں کمیاں کوتاہیاں معاف فرما چھڑیاں نے. اولئک لہم مغفرۃ و اجر عظیم. اللہ پاک فرماندے نے اجر عظیم دا وعدہ بھی صحابہ کرام نال کیتا ہے. انہاں دے واسطے بخشش دے اعلان بھی میں رب العالمین نے فرما چھڑے نے. اللہ اکبر. جڑا تانوں صحابہ دیاں کمیاں گناوے, جڑا تانوں صحابہ دیاں غلطیاں سناوے نا, انہوں ایک کوئی ایت سنانی ہے اولئک لہم مغفرۃ و اجر عظیم. او صحابہ دیاں غلطیاں کڈن والیا, صحابہ دیاں کمیاں بیان کرن والیا, اللہ پاک نے صحابہ دیاں ساریاں کمیاں معاف فرما چھڑیاں نے. اللہ پاک نے صحابہ دے سارے گناہاں تے معافی دا کلم پھیر چھڑیا ہے. تو کون ہونا ہے صحابہ دیاں غلطیاں کڈن والا, تو کون ہونا ہے صحابہ دیاں کمیاں بیان کرن والا, تو کون ہونا ہے صحابہ کرام تے تنز کرن والا, تو کون ہونا ہے صحابہ تے بہتان بازیاں کرن والا. محمد علی مرزا جیل میں اس بے ایمان نے کسی صحابی نو معاف نہیں کیتا. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ تے بڑیاں نے بہتان بازیاں کیتیاں نے, امیر معاویہ تے بڑیاں بہتان بازیاں کیتیاں نے, امی عائشہ تے بڑیاں بہتان بازیاں کیتیاں نے. دیگر صحابہ دیاں کمیاں لوگاں دے سامنے بیان کردا ہے. سوشل میڈیا تے آ کے بڑا صحابہ کرام دے بارے اندر نوجواناں نو متنفر کردا ہے اور نوجواناں دے دلاں دے اندر صحابہ کرام دی نفرت پیدا کردا ہے پیا. میں اس محمد علی مرزا چیلمی نو پیغام دینا چاہنا وا, اپنی بکواس بند کر, اپنے طنز اپنے کول رکھ, اپنے ایمان دا فکر کرنا. صحابہ کرام نو اللہ پاک نے معاف کر چھڑیا ہے. صحابہ مغفور نے, گج کے بولو صحابہ مغفور نے, صحابہ مغفور نے. اللہ پاک نے ساریاں کمیاں صحابہ دیاں معاف کر چھڑیاں نے. اج کوئی بھی بندہ کسی بھی صحابی تے انگلی نہیں اٹھا سکدا, کسی بھی صحابی دی کوئی کمی بیان نہیں کر سکدا. اگر کوئی کرے گا انہوں اپنے ایمان دا فکر کرنا چاہیے ہے, وہ بندہ دائرہ اسلام اندر خارج ہو جائے گا. کیونکہ جڑا صحابہ کرام نال دلوں محبت نہیں کردا اس بندے دا ایمان ہی مکمل کوئی نہیں, اس بندے دا ایمان ہی کامل کوئی نہیں. اولئک لہم مغفرۃ و اجر عظیم. صحابہ کرام اللہ پاک نے ہر طرح معاف فرما چھڑیا ہے. صحابہ کرام دے دلاں دا اللہ پاک نے امتحان لیا ہے. توجہ کریا جے. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی بیان فرماندے نے ما علینا نعال ولا خفاف. اللہ اکبر. فرمایا کہ ایسے ایسے دن بھی ساڈے تے آئے نے, ایسی ایسیاں کفیتاں بھی ساڈے تے آئیاں نے, ایسے ایسے وقت بھی ساڈے تے آئے نے. ما علینا نعال,
ساڈے پیراں اندر جوتے بھی نہیں ہوندے سن ولا خفافن اللہ اکبر تے کھان واسطے کوئی چیز بھی نہیں سی ملیا کردی ولا فلانسو ولا قمصن تے ساڈے جناب ساڈے سراں اُتے ٹوپیاں بھی موجود نہیں سی ہوندیاں ساڈے گلاں دے اندر قمیض بھی موجود نہیں سی ہوندے اسی پھر بھی اللہ پاک دا شکر ادا کریا کردے ساں ایک اور حدیث میرے پیغمبر دی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ صدیق راوی نے فرماندے نے لقد رأیت سبعین من اہل الصفۃ ما منهم رجل علیہ رداء اما ازار و اما کسان فرمایا میں اپنی اکھاں نال ویکھیا اے جڑے اصحاب صفا سن نبی پاک دے کولوں قرآن پاک دی تعلیم حاصل کرن والے صحابہ کرام دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شاگردی دی اندر پڑھن والے سن انہاں دے سراں تے ٹوپیاں بھی موجود نہیں ہویا کردیاں سن کئی صحابی ایسی سن کہ انہوں نے ازار بند بندے ہوندے سن اسے ازار بند نوں کر کے اپنے گلے دے نال بنیا ہوندا سی اللہ اکبر تے کئیاں صحابہ کولے قمیض بھی نہیں سی ہوندا پہنن واسطے اینیاں غربتاں دے باوجود صحابہ کرام نے دین نوں نہیں چھڑیا نبی پاک دی محبت نوں نہیں چھڑیا اللہ دے رسول دے دین نوں نہیں چھڑیا ایسے وقت دے اندر صحابہ کرام نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نال وفاواں کر کے وکھائیاں نے یعنی غربت دے اندر بھی صحابہ کرام دے دل اللہ دے رسول دی محبت اندر سرشار رہندے سن کدی بھی نبی پاک دی صحابہ کرام دے دل اندر نفرت نہیں سی آئی دین دے بارے کدی نفرت نہیں سی آئی اللہ اکبر اینیاں غربتاں وچ اللہ پاک نے صحابہ نوں آزمایا ہے ولکن اللہ حبب الیکم الایمان اللہ پاک فرماندے نے اسی صحابہ دے دل اندر ایمان دی محبت پیدا فرما چھڈی ہے اور فرمایا کفر و فسق نو صحابہ کرام دے دل اندر نفرت پیدا فرما چھڈی اللہ اکبر توجہ کریا جے صحابہ کرام فاقس ہے کہ بھی اللہ دے رسول نال وفاواں کریا کر دے دل اندر اللہ سو جلال دا ڈر اپنے دلاں دے اندر پیدا کریا کر دے سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے صحیح البخاری اندر روایت آندی ہے فرماندے نے ایک دن تپ دی ہوئی دوپہر تے میں کر کے باہر نکلیا وا کسے کم واسطے تے صحرا وچ میریاں نگاہاں پیاں نے ایک نوجوان تے بکریاں دا ریوڑ چرا رہا ہے گرمیاں دا موسم ہے دوپہر لگی ہوئی ہے اللہ اکبر تے میں اس نوجوان نوں آوازاں دتیاں اوے نوجوانا آ جا کھانے دا ٹائم ہو گیا ہے آپا دونے مل کے کھانا کھا لینے ہاں اللہ اکبر تے اس نوجوان نے کی گل کی توجہ کریا جی یہ نوجوان کہندا ہے اوے جوانا او میرے ویرا میرا روزہ ہے میں روزے دی حالت اندر بکریاں چرا رہا ہاں میں روزے دی حالت دے اندر بکریاں چرا رہا ہاں عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرماندے نے یہ گل سن کے میں بڑا حیران ہویا یہ گل سن کے میں بڑا پریشان ہویا یار تپ دی ہوئی دوپہر لگی ہوئی ہے تے مزدوریاں کرن والا دیہاڑیاں کرن والا کرائے تے بکریاں چران والا اے نوجوان کہندا پیا ہے میں روزہ رکھیا ہویا ہے اللہ اکبر انہیں کہا چلو اینو آزما لینے ہاں اے کڈا کو نیک انسان ہے یہ ازمائش کر لینے ہاں انہیں اس بن چرواہے نو اپنے قریب بلایا فرماندے نے نوتی کا سامنا انج کرنا یار یہ ایک بکری مینو دے دے تے میں تینوں تھوڑی جی قیمت دے دیاں گا اس بکری دی تو پیسے اپنے گھر اندر لے جائیں انہیں آخیا وہ جڑا نوجوان ہے جڑا بکریاں چراندا ہے انہیں بڑی پیاری گل کی سونا چک والیا ایک گل ایک فکر میں تینوں دینا چاہنا وا ایک پیغام میں تینوں سمجھانا چاہنا وا غربتاں آ جان کدے بھی دھوکھا بازی نہ کری کدے بھی کسی نال فراڈ نہ کری کدی کسی نال دغا بازی نہ کری اللہ اکبر صحابہ کرام نے غربتاں بڑیاں ویکھیاں نے صحابہ کرام نے فاقے بڑے برداشت کیتے نے اللہ تے غربت دے اندر بھی خوف الہی صحابہ دے دلاں دے اندر موجود ہویا کردا سی اے صحابہ دی غربت دے اندر فقیری دے اندر صحابہ کرام دے دلاں دی کیفیت ہویا کردی سی اور تیری میری کیفیت بھی ایسی ہونی چاہیے جنیاں مرضی غربتاں آ جان پیسے دی کمی آ جائے دولتاں دی کمی آ جائے فقر و فاقہ آ جائے لیکن اللہ پاک دے نال بے وفائی نہیں کرنی
اللہ کے رسول نال بے وفائی نہیں کرنی، دل وچوں خوف الہی نو ختم نہیں کرنا۔ اللہ اکبر۔ یہ کہن لگے یار بکریاں میریاں نہیں، بکریاں تے میرے مالک دیاں نے، میں تے کرائے تے بکریاں چرانا وا، او دے کولوں جناب فدیہ لینا وا، او دے کولوں دیہاڑی لینا وا، میں اس طرح نہیں کر سکدا، میں جناب بکری تینوں نہیں بیچ سکدا۔ اللہ اکبر۔ وہ کہن لگا یار گل سننا، وَنُؤْتِيكَ مِنْ لَحْمِهَا، میں تینوں اے دے پیسے بھی دیواں گا بکری دے، اے بکری آپا دوویں تے بیٹھ کے پکا کے کھانے ہاں، روسٹ بنا کے اینو روسٹ کر کے کھانے ہاں۔ اللہ اکبر۔ تے مالک نو کوئی بہانہ لا دینی، بھیڑیا کھا گیا یا کتے گم ہو گئی مینوں پتہ نہیں چلیا۔ اللہ اکبر۔ اس نوجوان نے جڑی گل کیتی اے صحابہ کرام دے دلاں دی کیفیت، یہی کیفیت تانوں میں سمجھانا چاہنا وا۔ صحابہ غربت دے دناں دے اندر نے، فقر و فاقے دے دناں دے اندر نے، لیکن صحابہ کرام دے دلاں دی کیفیت کی ہے۔ اللہ اکبر۔ اس نوجوان نے جڑا جملہ آکھیا فرمایا این اللہ این اللہ این اللہ۔ اے نوجوان مینوں اے دسنا، اگر میرا مالک مینوں نہیں ویکھدا پیا تے جڑا پوری کائنات دا بادشاہ اللہ ہے او کتے چلا گیا ہے؟ این اللہ این اللہ، اللہ کتے وے اللہ کتے وے؟ اللہ اکبر۔ اللہ بن عمر فرماندے نے اے دا جملہ مینوں ایڈا پسند لگیا ہے، میں جناب مدینے دی طرف سفر کر کے جا رہا ہاں تے میں اے جملہ بلند آواز پندا جا رہا ہاں، این اللہ این اللہ این اللہ، اللہ کتے وے اللہ کتے وے؟ اے اللہ تے ویکھدا پیا ہے، اگر میرا مالک مینوں نہیں ویکھدا پیا۔ اللہ اکبر۔ گھنج نے میں نوجوان نو نال لے آئے تے چلا گیا میں مدینے دے اندر، پتہ کیتا بے کیدا اے نوکر کیدا اے ملازم تے کیدا غلام ہے، کیدیاں بکریاں چراندا ہے۔ اللہ اکبر۔ او دے نال بکریاں دا سودا طے کیتا ہے، ساریاں بکریاں دے پیسے اس مالک نو دتے نے تے اس غلام نو دے کولوں آزاد کروا کے اے ساریاں بکریاں اس نوجوان نو میں تحفے دے اندر دے چھڑیاں نے۔ صحابہ کرام دے دلاں دی کیفیت، غربت دے اندر بھی صحابہ کرام دے دلاں دے اندر خوف الہی موجود۔ اللہ پاک فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ فرمایا صحابہ دے دلاں دے اندر اسی ایمان دی محبت نو پر چھڑیا ہے، صحابہ دے دلاں اندر ہمیشہ ایمان اجاگر رہندا ہے۔ میرے محترم بھائیوں، جدو بندے دا ایمان مضبوط ہوے نا، بندہ پیسیاں ول ویکھ کے دو نمبریاں نہیں کردا، بندہ دولتاں ول ویکھ کے دو نمبریاں نہیں کردا، بندہ عہدیاں تے کرسیاں ول ویکھ کے اقتدار ول ویکھ کے بندہ دو نمبریاں نہیں کردا۔ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ، اللہ پاک نے صحابہ کرام دے دل اندر ایمان دی محبت نو پر چھڑیا ہے۔ اللہ اکبر۔ ایک منٹ واسطے بھی صحابہ نہ اللہ نال بے وفائی کردے سن، نہ اللہ دے رسول نال بے وفائی کردے سن۔ امیری بھی ہوندی، صحابہ کرام دے دلاں دی کیفیت کی ہوندی ہے؟ توجہ فرمایا جی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سیدنا ابراہیم بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ فرماندے نے، اے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے نے فرماندے نے، ایک دن میں ابو نے روزہ رکھیا ہے تے افطاری دا ٹائم ہو گیا، میں ابو جی دے سامنے دسترخوان لگایا ہے، طرح طرح دے کھانے ابو جی دے سامنے لے آ کے سجا چھڑے نے۔ اللہ اکبر۔ دسترخوان لگ گیا ہے، کتے سیب پے نے، کتے ناب انگور پے نے، طرح طرح دے پھل میرے ابو جی دے سامنے دسترخوان اندر لگے ہوئے نے۔ اے امیری دی حالت صحابہ کرام دی، اللہ پاک نے صحابہ کرام دولتاں دیاں فراوانیاں دے کے بھی آزمایا ہے، پھر بھی صحابہ کرام دے دلاں دی کیفیت نو اللہ پاک نے چیک کیتا ہے۔ سبحان اللہ۔ کہندے نے میرے ابو جی نے جدو انہیں پھل دیکھے نہ دسترخوان تے پے ہوئے، اور لوگوں کبھی میرے تیرے دل دی کیفیت دسترخوان تے بیٹھ کے ایویں دی نہیں بنی ہوئے گی جویں دی صحابہ کرام دی کیفیت بن جایا کردی سی۔ اللہ اکبر۔ عبد الرحمن
بن عوف نا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ یاد آ گئے نے فرماندے نے مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اس حالت اندر شہید کیتا گیا ہے جدوں انہاں نو کفن دتا گیا نا احد دے میدان اندر انہاں نو جدوں کفن دتا جاندا سی انہاں دا چہرہ ٹکیا جاندا سی تے انہاں دے پاؤں ننگے ہو جاندے سن اج اسیاں اے صحابی یاد کردا پیا ہے صحابی یاد کردا پیا ہے صحابہ دے واقعات جدوں یہ حالات سن کہ مصعب بن عمیر دے کولے کفن واسطے پورا کپڑا بھی کوئی نہیں سی اج اسیاں اللہ پاک نے سانو طرح طرح دیاں نعمتاں عطا فرمائیاں نے دسترخوان ول ویکھدے پے نے تے ساریاں نعمتاں ول ویکھ کے نا اکھاں وچوں زارو کتاراں سجاری ہو گئے نے اللہ اکبر رون لگ پے ثم جعل یبکی حتی ترک الطعام حدیث پاک اندر آندا ہے اینے روئے عبد الرحمن بن عوف او غربت دے دن یاد کر کے صحابہ کرام دیاں تنگیاں والے دن یاد کر کے حتیٰ کہ عبد الرحمن بن عوف نے کھانا نہیں کھادا فرماندے نے میں کھانا نہیں کھاواں گا اے امیری بھی اندر صحابہ کرام دے دلاں دی قضیت ہویا کردی سی ولکن اللہ حبب الیکم الایمان وکرہ الیکم الکفر والفسوق والعصیان صحابہ دے دلاں اندر اللہ پاک نے محبت نو بھر چھڑیا ہے سبحان اللہ اور عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ او صحابی نے توجہ کریا جے حدیث پاک اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو دنیا تو رحلت فرما رہے نے تو میرے پیغمبر نے وصیت فرمائی فاوصى لامہات المؤمنین فرمایا میرے صحابیوں میں تانوں وصیت بیان کرنا وا اے مومنو میں تانوں وصیت بیان کرنا وا او میرے ساتھیوں میں تانوں وصیت بیان کرنا وا جدوں میں دنیا چھڈ جاواں نا تے میری امہات المومنین دا ازواج مطہرات دا خیال رکھیا جے انہاں دے کھانے دانے دا خیال رکھیا جے اللہ اکبر صحابہ بیان کردے نے عبد الرحمن بن عوف نے یہ حدیث سنی سی نبی پاک دی جدوں نبی پاک دنیا تو رحلت فرما گئے نا اللہ اکبر ایک مدینے دے اندر عبد الرحمن بن عوف دا بڑا خوبصورت باغ ہویا کردا سی کھجوراں دا عبد الرحمن بن عوف نے نا انج کر کے اس باغ دی قیمت لوائی اس باغ نو فروخت کر چھڑیا ہے میں صدقے جاواں صحابہ کرام دے ایمان تو صحابہ کرام دولتاں نال پیار نہیں سی کریا کردے اللہ دے رسول دے فرمان نال پیار کریا کردے سن نبی پاک دے فرمان نال محبت کریا کردے سن عبد الرحمن فرماندے نے میں اپنا جناب دی قیمت لوائی نا باغ دی انہوں اچھی قیمت اندر فروخت کر چھڑیا ہے سبحان اللہ او جنی قیمت بنی نا میں لے آ کے نبی پاک دیاں بیویاں نو تقسیم کر چھڑیے سبحان اللہ اللہ اکبر اگر پاکستانی کرنسی دے نال اس قیمت نو بدلیا جاندا اگر انہوں ذرا تقسیم کیتا جاندا تو آج دی کرنسی دے مطابق پاکستانی کرنسی دے مطابق تقریباً 8 یا 9 کروڑ قیمت بن گئی جڑی صحابی نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ازواج مطہرات نو تقسیم کر چھڈی ولکن اللہ حبب الیکم الایمان صحابہ دے دل اندر ایمان دی محبت ہے ایمان دا پیار ہے دولتاں دا پیار کوئی نہیں دولتاں دی محبت کوئی نہیں میں صدقے قربان جاواں صحابہ کرام تو صحابہ کرام نے ہر حالت اندر اللہ دے رسول نال پیار کر کے وکھایا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم صحابہ ہر حالت اندر اپنے دل اندر آخرت دا ڈر آخرت دا فکر رکھیا کر دے اور ہمیشہ نبی پاک صلی اللہ علیہ
وآلہ وسلم دے نال پیار اور محبت نو قائم رکھیا کر دے. کسے بھی حالت اندر صحابہ کرام نے نہ نبی پاک نال بے وفائی کی، نہ نبی پاک دی حدیث نال بے وفائی کی، نہ اللہ دے نال بے وفائی کی، نہ اللہ دے رسول نال بے وفائی کی. میں صدقے قربان جاواں پھر پیار محبت دا ترانہ کیوں نہ بولیے. اصحاب ستارے ہن آقا چن تو من نہ من کوئی زوتا نہیں. اصحاب ستارے ہن آقا چن تو من نہ من کوئی زورتا نہیں. تو من نہ من کوئی زورتا نہیں. اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زورتا نہیں. تو من نہ من کوئی زورتا نہیں. رب پاک انہاں تے راضی جتی پیار دی جنہ بازی. رب پاک انہاں تے راضی جتی پیار دی جنہ بازی. گئی وار نبی تو تن من دن تو من نہ من کوئی زورتا نہیں. اصحاب ستارے ہن آقا چن تو من نہ من کوئی زورتا نہیں. اصحاب محمد دا گلشن تو من نہ من کوئی زورتا نہیں. اے ساری کھیڑ نصیب دیے اے دولت پیار حبیب دیے. اے ساری کھیڑ نصیب دیے اے دولت پیار حبیب دیے. بن روزہ پاک جناں دا مدفن تو من نہ من کوئی زورتا نہیں. اصحاب ستارے ہن آقا چن تو من نہ من کوئی زورتا نہیں. جدو بارم لاندے تل ویسن گستاخ صحابہ الویسن. جدو بارم لاندے تل ویسن گستاخ صحابہ الویسن. کٹ کٹ کے فرشتے دیسن بن تو من نہ من کوئی زورتے نہیں. اصحاب ستارے ہن آقا چن تو من نہ من کوئی زورتے نہیں. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے صحابہ دے دل اندر بیماری دی حالت اندر صحابہ کرام دے دلاں دی کفیت کی ہویا کر دی. اللہ اکبر. آخرت دا فکر صحابہ دے دل اندر. عطا بن رباح رحمہ اللہ فرماتے نے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے مینوں ایک بی بی بخائی. فرمایا او جڑی بی بی جا رہی ہے نا کالے رنگ والی اس بی بی دے بارے اندر میں تینوں نبی پاک دا فرمان سنانا وا. اے بی بی جنتی بی بی ہے, جنتی بی بی ہے. عبداللہ بن عباس نے عرض کی عطا بن رباح نے تانوں کیویں پتہ کہ جنتی بی بی ہے؟ فرماتے نے ایک دن میں نبی پاک دے کولے بیٹھا ہویا سا. یہی بی بی نبی پاک دے کولے آئی ہے. انہیں آ کے اپنی بیماری دی شکایت کی ہے. فرمایا سونیا مینوں مرگی دا دورہ پیندا ہے تے میرا پردہ بھی قائم نہیں رہندا. میری اللہ پاک دے کولوں دعا کرو نا اللہ پاک مینوں صحت عطا فرما دے وے, اللہ مینوں شفاواں دے دے وے. ہن صحابیہ دے دل دی کفیت توجہ کریا جے. میرے پیغمبر فرماتے نے دو آپشن بی بی, دو آپشن. پہلا آپشن ہے وے اگر تو کمے نا میں تیرے واسطے اللہ پاک دے کولوں دعا کر دینا وا اللہ تینوں اس بیماری تو شفا دے دین گے. دوسرا آپشن ہے وے اگر تو اس بیماری اتے صبر کرے نہ صبر کرے میں اللہ پاک دے کولوں قیامت والے دن تینوں جنت لے کے دیاں گا. سبحان اللہ. ہن کفیت بدل گئی, کفیت بدل گئی. صحابیہ دے دل دی کفیت چینج ہو گئی ہے. اللہ اکبر. یہ دنیا دیاں بیماریاں عارضی بیماریاں نے, یہ دنیا دیاں بیماریاں مک جان والیاں نے. آخرت دا فکر صحابیہ دے دل اندر. جدو جنت دا نام سنیا صحابیہ نے فوراً
اپنی گل ہی بدل لیے. فرماندے نے سونیا اگر تسی مینوں اللہ دی جنت دی گارنٹی دیندے ہو میں اپنی بیماری تے صبر کراں گی قیامت والے دن مینوں رب دے کولوں تسی جنت لے دیا جے. ولیکن اللہ حبب الیکم الایمان. اے صحابہ دے ایمان دی کیفیت ہے. اللہ اکبر. اگر ساڈے تے بیماری آندی ہے نا اللہ پاک دی طرفوں ساڈے تے ازمائش ہوندی ہے اور اللہ مومن بندے دی ہر بیماری دی وجہ تو ہر تکلیف دی وجہ تو اللہ پاک اپنے مومن بندے دے گناہ معاف کر دینے. اللہ اپنے مومن بندے نو گناہاں تو پاک کر دیندے نے. جدو بیماری آ جائے نا اینوں بھی اللہ پاک دی نعمت سمجھیا کر. ایک صحابی نبی پاک نو کہندا ہے سونیا اج تک میں کدی بیمار نہیں ہویا میرے تے کدی بھی کوئی بیماری نہیں آئی. تے میرے پیغمبر فرماندے نے اوے صحابی اللہ پاک دے سامنے رویا کر اللہ پاک دے سامنے استغفار کریا کر. کیونکہ گناہاں دی وجہ تو تیرے تے جناب بیماری نہیں آ رہی. استغفار کر اللہ پاک دے کولو. اللہ بیماری دی وجہ تو تے مومناں دیاں پریشانیاں دور کر دیندا ہے آن والیاں مصیبتاں ٹال دیندا ہے. اللہ مومن بندے دے گناہ معاف فرما دیندا ہے. اگر مومن بندے دے پیر اندر تلی دی اندر اگر کنڈا وچوں بجائے نا میرے پیغمبر فرماندے نے اللہ ذو جلال دے بدلے بھی اپنے مومن بندے دے گناہ معاف فرما دیندا ہے. او میرے محترم بھائیو اے صحابہ کرام دے دلاں دی کیفیت ہے. اے صحابہ کرام دے دلاں دے اندر ایمان ہے. ولکن اللہ حبب الیکم الایمان وکرہ الیکم الکفر والفسوق والعصیان. توجہ فرمایا جی ہن بڑی میں پیاری حدیث بیان کر لگیا وا. توجہ کریا جی اس حدیث دی ساڈے معاشرے دے اندر بڑی ضرورت ہے. اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دی پیاری بیوی ام المومنین سیدہ ام سلمہ بیان کر دیا نے. دو بندے میرے پیغمبر دے کولے آئے نے جھگڑا زمین دا لے کے آئے نے جھگڑا وراثت دا لے کے آئے نے جھگڑا جائیداد دا لے کے آئے نے. اللہ اکبر. تے میرے پیغمبر دے کولے آ کے بیٹھ گئے نے. کوئی اپنیاں دلیلاں دتی جاندا ہے دوسرا اپنیاں دلیلاں دتی جاندا ہے. اللہ سیدہ ام سلمہ فرماندیاں نے کسے دوناں وچوں کسے دے کولے کوئی پکی دلیل ہے ہی کوئی نہیں. تے میرے پیغمبر انہاں دیاں گلاں سن دے رہے میرے پیغمبر فرماندے نے او میرے صحابیو ہن میری گل سنو نا. انما انا بشر و انما تختصمون الی ولا اللہ بعضکم ان یکون اللہنا بحجته من بعد فاقضی له على نحو مما اسمع منه فمن قضیت له من حق اخیہ شیئا فلا یاخذ منه شیئا انما اقطع له قطعا من النار. ترجمہ سنیں جی حدیث دا. میرے پیغمبر فرماندے نے اوے آن والے ساتھیو میں بشر ہاں میں تہاڈی طرح انسان ہاں. تسی میرے کول اپنے جھگڑے لے کے آندے ہو میں تہاڈے اندر فیصلہ کر دینا وا. کئی بندے تہاڈے وچوں ایسے ہوندے نے جڑے جناب زبان دے بڑے تیز ترار ہوندے نے. او اپنی زبان دی تیز تراری دی وجہ تو مینوں کوئی گل سناندے نے میرا دل مطمئن ہو جاندا ہے میں فیصلہ او دے حق وچ کر دینا وا حالانکہ اس چیز دا حقدار نہیں ہوندا. میرے پیغمبر فرماندے نے جس بندے نے اپنے کسے بھائی دا حق کھادا ایویں سمجھو اونے جناب زمین دا ٹکڑا نہیں کھادا بلکہ اگ دا انگارا اپنے پیٹ اندر داخل کر لیا ہے. فرمایا جس بندے دے زبان دی تیز تراری دی وجہ تو میں فیصلہ اس بندے دے حق وچ کر چھڑیا حالانکہ وہ بندہ اس چیز دا حقدار نہیں سی. وہ اپنی زبان دی تیز تراری دی وجہ تو جھوٹے گواہ پیش کرن دی وجہ تو پیسہ دین دی وجہ تو فرمایا کہ وہ بندہ نکل گیا ہے اور وہ دے حق اندر فیصلہ ہو گیا. فرمایا کہ سمجھو انہیں جہنم دا ایک ٹکڑا خرید لیا اور جہنم دا ٹکڑا انہیں حاصل کر لیا. تو میرے محترم بھائیو ان صحابہ دے دلوں دی کیفیت چیک کریا جے. اج تیرے میرے معاشرے دا وہی رولا چلدا ہے دو بھائی آپس وچ اس وجہ تو نہیں بول دے تو کہندا ہے نے میری جائیداد تے قبضہ کیتا ہے کہندا ہے نے جڑی ابو نے وراثت دتی سی نا او وراثت مینوں نہیں دتی ساری آپ ہی کھا گیا ہے آپ ہی جناب تے قابض ہو کے بیٹھ گیا ہے. دو بھائیاں دے اندر رولا ہے بہنا بھائیاں دے اندر رولا ہے رشتے
روزے داراں دے اندر یہ رولا ہے میرے محترم بھائیو وراثت والا معاملہ بڑا سیریس معاملہ ہے اینو معمولی نہ سمجھیا کریا ہے میرے پیغمبر نے فرمایا جس بندے نے ایک گٹھ زمین کسی دی نجائز قبضہ کیتی ہے فرما میرے پیغمبر فرماندے نے اللہ پاک قیامت والے دن 7 زمیناں دا توق بنا کے اس بندے دے گلے اندر پا دین گے اللہ اکبر اس واسطے میرے محترم بھائیو کبھی نہ سوچیا جے کسی دی زمین کسی دی زمین تے نجائز قبضہ نہ کریا جے اپنے بھائی دی جناب جڑی زمین ہے او دے تے نہ حق قبضہ نہ کریا جے اپنے بھائی نو نہ ستایا جے اپنی بہناں نو نہ تنگ کریا جے زمین دی وجہ تو اوے زمین ایتھے ہی پئی رہ جاندی ہے خدا دی قسم بندے ٹر جاندے نے فیصلہ آباد دا ایک بڑا مشہور واقعہ ہے اے پچھلا دناں دے اندر 2 بھائی لڑدے سن ایک کہندا دکان میری ہے دوسرا کہندا نہیں دکان میری ہے اللہ اکبر تے دونوں بھائی آپس اندر ہاتھوں پائی ہوئے نے اونے اونوں فیر ماریا دوسرے نے دوسرے بھائی نو فیر ماریا دونوں اوتھے موقع تے مر گئے نے ادا باپ آیا باپ نے آکھیا انہاں دیاں قبراں انہاں دکاناں دے وچ بناواں گا تاکہ رنگی دنیا تک عبرت بن جائے جنہاں دکاناں دی وجہ تو دونوں بھائی لڑدے مرے نے میں انہاں دکاناں دے وچ انہاں دیاں قبراں بنا دیاں گا میرے محترم بھائیو قبراں بن گئیاں کئیاں دیاں زمیناں تو لڑدیاں وجہ تو اپنے بھائیاں دے نال لڑدیاں زمین دی وجہ تو قبراں بن گئیاں نے مٹی نال مٹی ہو گئے نے لیکن ساڈے دل پھر بھی خوف الہی دے نال سرشار نہیں ہوئے ساڈے دلاں دے اندر پھر بھی اللہ دا ڈر نہیں آیا ساڈے دل اسی طرح ہی نے صحابہ دے دلاں دی کیفیت کی ہے ہجے میرے پیغمبر نے انی گل کیتی ہے جن نے نجائز کسی دی زمین لے لئی نا ایویں سمجھیا جے اونے جناب جہنم دا ایک ٹکڑا ہی لے لیا ہے صحابہ بیان کردے نے ام سلمہ بیان کردیاں نے دونوں صحابی جڑے پہلے کہندے سن میری ہے ہن ایک دوسرے نو کہندے پے نے تیری ہے جڑے ہنے رولا پاندے سی نا کہ میری یہ زمین دلیلاں دیندے سن نبی پاک دے کولوں حدیث سنی نبی پاک دا فرمان سنیا دل اندر خوف الہی اور کفیت خوف الہی والی طاری ہو گئی اگر نجائز قبضہ کر لیا تے اللہ نو جواب کی دینا ہے جہنم دا بالن بن جاواں گے ہن او کہہ رہا تیری ہے او کہہ رہا تیری ہے میرے محترم بھائی صحابہ کرام دے دل نے کیوں ولکن اللہ حبب الیکم الایمان وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون ہوں سانو چاہیے کہ جنہ پائیاں ساڈا زمین دا رولا ہے بھیناں نال رولا ہے تے سانو مکا دینا چاہیے نبی پاک دے فرمان سنن تو بعد اگر کوئی بندہ پتھر دل بنیا رہے تو میرے محترم بھائیو وہ بندہ پھر ایمان والا نہیں ایمان والے تے او نے جنہ دے دل اندر ایمان دی محبت ہوندی ہے دولت دی محبت ہوندی نہیں پیسے دی محبت نہیں ہوندی دولتاں دی محبت نہیں ہوندی صحابہ کرام دے دلاں دے اندر ہمیشہ اللہ پاک دی محبت اور اللہ دے رسول دی محبت ہویا کردی سی اللہ اکبر سونے دیاں یاراں دی رب رتبے ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے سونے دیاں یاراں دے رب رتبے ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے وہ جیڑا موڈیاں تے ہے چاندہ وچ غار دے ڈیرے لاندا وہ ڈنگ کھاندا نہ پیر ہٹاندا دیکھو لگیاں توڑ نہیں باندا اس سوہنے یارانے دے اور رب چرچ ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے میں جام صدقے میں باری جاواں میں جام صدقے میں باری جاواں اج ٹوٹ گیا کفر پیمانہ ویکھو بن گیا عمر دیوانہ او دے ہم
حبشی بلال ازانا پیا تکدا کل زمانہ سونے فرض پڑھائے نے وہ پیچھے یار ادائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے نہ جاواں صدقے میں واری جاواں نہ جاواں صدقے میں واری جاواں اللہ اکبر جو کریا جے بن جس دا گواہ قرآن جنت ہے جس دے نائے جس نال نبی سونے نے انج پیار ودائے نے رضی اللہ عنہم دے رب دمگے پائے نے او جڑا بنیا دورا دماغے او سونا سخی عثمانے بنیا جس دا گواہ قرآن ہوئی جنت جس دے نائے جس نال نبی سونے او جس نال نبی سونے انج پیار ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے میں جاواں صدقے میں واری جاواں بڑا جملہ پیارا ہے حضرت علی دی شان اندر توجہ کریا جے او جنوں سونا پیر بناوے نالے کل نالے آقا لاوے اکھیاں چلواں بوی پاوے تے فورن چینا جاوے او جنوں لقب صداللہ دے سونے نے عطائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے نہ جاواں صدقے نہ واری جاواں اللہ اکبر توجہ کریا جے جو صحابہ رو ہے بکدا اونوں سمجھی گولا اگدا او سانو بالکل چنگا نہیں لگدا پاکاں نال جو بغض ہے رکھدا او نال جہنم دے اعلان سنائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے میں جاواں صدقے میں واری جاواں میرے تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے صحابہ دی دلی کفیت جرا چیک کریا جے میرے پیغمبر دے صحابہ جڑے سن ہر حالت دے اندر اللہ پاک دے کولوں ڈرن والے انہاں دے دل اندر صحابہ کرام دی محبت موجود ہویا کردی سی توجہ کریا جے میرے تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آخری سانساں اندر بھی صحابہ کرام دے دل اندر اللہ پاک دا ڈر موجود ہویا کردا سی اور اللہ پاک دے رسول دی محبت موجود ہویا کردی سی سیدنا زید بن ثابت فرماندے نے احد دا میدان ہے احد دی لڑائی تو بعد میرے پیغمبر نے میری ڈیوٹی لائی ہے فرمایا جانا دیکھ کے آنا سعد بن ربیع دا پتہ کر کے آنا جدو سعد بن ربیع مل جائے کہ انہوں میرا سلام کبینا جنہوں نے ادا حال چال میری طرفوں پوچھ لیں سیدنا زید بن ثابت فرماندے نے میں لب دیاں جدو میں پہنچے نو احد دے میدان دے اندر کی ویکھے آئے 70 زخم بڑے بڑے سعد بن ربیع دے جسم تے لگے ہوئے نے دے طرف دے پینے زخماں دی وجہ تو میں جا کے نبی پاک دا سلام عرض کیتا ہے سیدنا سعد بن ربیع نے جواب دیتا ہے فرمایا سعد نبی پاک صلی اللہ علیہ وسلم تیرے بارے اندر تیرا حال چال پوچھ دے پینے اللہ اکبر تہاڈا حال کیویں نے فرمایا میں ٹھیک ہاں اللہ اکبر تے ایک جملہ زبان وچوں آ کے فرمایا زید نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حرمت دا خیال رکھیا جے نبی پاک دے دشمن نبی پاک دے قریب نہ آن دے آجے تے جا کے میرے انصاری بھائیاں نو اور میری قوم والیاں نو برادری والیاں نو میرا پیغام دے دینی کہ سادے پیغام دندا پیا سی اگر تہاڈی موجودگی دے اندر نبی پاک دے دشمن نے حملہ کر دیتا یا دشمن نے نبی پاک دی گستاخی کر دیتی تے قیامت والے دن اسی جواب نہیں دے سکاں گے اللہ اکبر نبی پاک دی محبت دیاں گلاں کردے پے نے سعد تے ادھروں روح قبض ہو گئی
ادھر ملک الموت نے روح قبض کر لیے. لوگوں صحابہ کرام دے دلوں دے اندر ایمان دی محبت, اللہ دے رسول دی محبت, انہاں دی جان بھی نکلی ہے. اللہ دے رسول دی محبت دی گل کردیاں نکلی ہے. ولکن اللہ حبب الیکم الایمان وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون. صحابہ کرام آخری سانساں تے پے نے, پھر بھی اللہ تے اودے رسول دی محبت دی گل زبان تے جاری. صحابہ کرام نے اللہ تے اللہ دے رسول دی محبت دی گل کردیاں اس دنیا فانی نو چھوڑیا. اللہ پاک نے انہاں دی ازمائش اتنی کڑی کی تھی. اولئک لہم مغفرۃ و اجر عظیم. فرمایا میں صحابہ نو معاف کر چھڑیا, صحابہ کرام نو معاف کر چھڑیا. میرے محترم بھائیو, کوئی بھی بندہ کسی بھی مسلک نال تعلق رکھدا ہے, نبی پاک دے صحابہ تے نہ کوئی بہتان بازی کر سکدا ہے, نہ کوئی طلب کر سکدا ہے, نہ صحابہ دیاں کمیاں بیان کر سکدا ہے. اگر کوئی کرے گا وہ بے ایمان ہوئے گا, ایمان والا نہیں ہو سکتا. کیونکہ صحابہ اللہ پاک نے کل بھی معاف کیتے نے, آج بھی معاف نے, قیامت دیاں دیواراں تک صحابہ کرام معاف نے. اسی اس واسطے صحابہ کرام دی محبت دی دعوت دینے ہاں. صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے. اسی تے صحابہ وال بلاندے رہاں گے, صحابہ دی دعوت دیندے رہاں گے. توجہ کریا جے, صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے. تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے. تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے. جو تھے ہمراہ ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں. جو تھے ہمراہ ہجرت میں وہ اب سوئے ہیں پہلو میں. اگر شک ہے تو روزے پر نظر ایک بار ہو جائے. اگر شک ہے تو روزے پر نظر ایک بار ہو جائے. صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے. نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے. نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے. صحابہ بھی ملے چن کہ یہ یار ہو جائے. صحابہ بھی ملے چن کہ یہ یار ہو جائے. صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے. آخری جملے پہ توجہ کرے آجے. صحابہ کی محبت کو بسا جب تو سانسوں میں, تو ایمان سے سینہ تیرا سرشار ہو جائے. صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے. تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے. اللہ سانو مرد دم تک صحابہ کرام نال دلوں پیار کرن دی اللہ توفیق عطا فرمائے, اور صحابہ جیسا ایمان سانو اپنان دی اللہ توفیق عطا فرمائے.